مایا سنو کائنات دے لوگو دنیا والےو مشرکاں کی کیتا اللہ دے مقابلے دے اندر شریک کھڑے کیتے اے لات ہے اے منات ہے اے عزہ ہے اے حبل ہے اے تیاں دیندا ہے اے پت دیندا ہے اے بارشاں پاندا ہے اے تریاں ڈبودا ہے اے ڈبیاں تاردا ہے اے فلاں کردا ہے اے فلاں کردا ہے مشرکاں نے اللہ تعالی دے مقابلے دے اندر ترا ترا دے شریک بنائے ترا ترا دے معبوداں نے باطلا کھڑے کیتے پہلے اللہ دے مقابلے دے اندر شریک بنائے کادے کئیاں پتھر دے بت بنائے کئیاں لکڑی دے بت بنائے کئیاں پیتل دے بت بنائے کئیاں جناب سونے دے بت تیار کر لے اللہ دے مقابلے دے اندر جویں جویں زمانہ بدلدا گیا ایویں لوکاں اللہ دے مقابلے دے اندر شریک بھی بدلدے چلے گئے ہن کی اے کالی دیوی گے اے لال دیوی گے اے جناب گو ماتا اے اے گرو گھنٹا لے اے کرشن دا بوتے اے جناب بابے گرو نانک دا مدار اے جو دیوے گا بابا گرو نانک دے گا جو لبے گا کالی دیوی تو لبے گا جو ملے گا گرو گھنٹال تو ملے گا اللہ دے مقابلے دے اندر اینا لوگاں پتھراں نو بنایا اللہ دے مقابلے دے اندر بتاں نو کھڑا کیتا کئیاں رب دے مقابلے دے اندر مٹی دیاں ٹیریاں نو اپنی مناجات دا مرکز بنایا اللہ دے مقابلے چ پہلے شریک لیاندے پھر رب دے مقابلے دے اندر شریکان دے حصے بھی بنائے اے میں اپنے مہینے دی کمائی جڑیے نا اپنے مہینے دی کمائی بچوں ہفتے دی کمائی میں فلان دے نام کرنا ماں میں اپنے سال دی کمائی دے بچوں اینی کمائی میں فلان دے نام کرانگا اپنی جناب مجھاں گاما دے بچوں اینیا مجھاں گاما میں فلان دے بوت دے نام تو قربان کر دے مانگا اللہ خواہ اکبر یعنی پہلے اللہ دے مقابلے چے شریک بنائے پھر شریکان دے حصے بنائے کہ دے رزق وچوں فرمایا رزق اسی دنیاں حصے غوراں دے بنائی جام دینے روٹیاں اسی دنیاں حصے ہوراں دے بنائی جام دینے مچاں گاماں پیدا اسی کرنیاں اے ہوراں دے نام تو قربان کر دے جام دینے فرمایا وطلا غلا عقیدن فرمایا یاد رکھو کل قیامت والے دن تانوں انہاں گلاں دا جواب دینا پے گا اللہ سوال کرے گا پوچھے گا اے دسنا فلاں دے نام تے جو دیندا رہیاں اے کیا میں تینوں دین دا حکم دیتا سی جو تو قربانیاں دیندا رہیاں اے اس واسطے میرے ویر سنیا ہاتھ بن کے محبت نال گزارش کرنا چاہنا نہ تیری پگڑی اچھاننا مقصود اے نہ تیرا گربان جوڑنا مقصود اے نہ تیری بےزی کرنا مقصود اے او کاڑے توان والا مہمان پردیسی ویر تیرا اے ویخ ہاتھ بن کے گزارش کردا پیائی ویر سنیاں جڑیاں چادراں تو قبراں دے اُتے جا کے پا دینا اے نا اوہی چادراں کسے غریب گھر وچ جناب پیسے دے دیا کر کسے غریب بچی دے سر تے چادر پا دیا کر اللہ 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 قیامت والے دن تیرے گناہاں تے رحمت دی چادر پا چھڑے گا اور میرے ویر سنیاں گل سن لے جڑے پیسے تو جناب طلباں دے وچ غیر اللہ دے نام دے سٹ گیا نے وہ کسی دی جیب غریب دی وچ پا دیا کر اللہ تیرے نام اعمال وچ نیکیاں دا اضافہ کر دے گا وہ جڑیاں لائٹاں سی ہوراں دے نام تے کروڑاں روپے لائٹاں دے خرچ کر دینے ہاں وہی پیسے کسی غریب دے گھر دے دیا کر غریب دے گھر روشنی ہو جائے گی اللہ تیری قبر قیامت تک روشن کر چھڑے گا رب تیری قبر وچ روشنیاں کر چھڑے گا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں کی پتہ لگا منگنا بھی رب کولوں چاہیدا ہے تے دینا بھی رب دے نام دا چاہیدا ہے منگنا بھی رب کولوں تے دینا بھی کدے نام تے اللہ دے نام تے اللہ